معززین، سامعین گرامی، اہالیان علاقہ، نیڑے دور توں آیا تمام بزرگ، بھائی، عزیز دوست، شعراء کرام، اور مینوں خصوصی حکم ہے میرے محترم جناب قبلہ پیر فخر حسنین صاحب، انہاں دے حکم دی تعمیل کردے ہویاں حاضری دا موقع ملیا ہے۔ اور میں نہایت اپنے دوستاں توں، اپنے شعراء دوستاں توں نہایت معذرت نال کہ میں سفر زیادہ کرنا ہے، اس واسطے میں ایڈوانس گزارش کیتی ہے کہ مینوں تسی حاضری دا موقع دیو۔ بڑی مہربانی۔ اور تہاڈیاں محبتاں، پہلا دور وی تہانوں دوستاں نوں یاد ہے، اور تقریباً تساں دوستاں دی، عوام دی خدمت کردے ہویاں 45، 46 سال ہو گیا ہے۔ اور میری محبت، تہاڈی عقیدت، تہاڈے پیار، تہاڈیاں مہربانیاں مینوں کدی وی نہیں بھلدیاں۔ کہ اج توں پہلے مینوں اک دوست ملیا تے انہاں اک دوہڑا سنیا۔ تے انہاں کی فرمایا؟ انہاں آکھیا جی، ایہہ مینوں میرا دادا سنائیندا ہوندا ہی۔ 1982 دا او دوہڑا ہے۔ بہرحال، محبتاں ہن تہاڈیاں اور میری مختصر حاضری تسی ضرور قبول کرسو۔ میں اپنی حاضری دا آغاز، چند دن پہلے شام the time ہے، کوئی محلہ ہے، اس دے وچ اک گلی دے وچوں کچھ دوستاں دا گزر ہویا۔ لوگ گزر رہے ہن تے بڑی خوشی کر رہے ہن، بڑیاں محبتاں کر رہے ہن، بڑے پیار ونڈ رہے ہن، ہمدردیاں کر رہے ہن۔ تے کسے دے دروازے کول گزر ہویا ہے تے دروازے دے اندروں پچھدا ہے، اج بڑی خوشی کر رہے ہو، کوئی مینوں وی دسو کیہڑی خوشی ہے؟ او آہدن جی، اسی چن ویکھن جا رہے ہاں۔ اتے چن تاں اتھے وی ویکھے ویندن، ہمیشہ ویندے آئے۔ او کیہڑا چن ہے، کیا چن ہے؟ او نہیں بولے تے چن بول پیا ہے۔ توجہ ہے کہ میں او چن ہاں جس چن دے وچ آیا عرب دا چن، مینوں چن چڑھ گئے۔ میں او چن ہاں جس چن دے وچ آیا عرب دا چن، مینوں چن چڑھ گئے۔ وت کعبے چ ہاشمی پتھراں دے بت چھوڑے بھن، مینوں چن چڑھ گئے۔ ابو بکر، عمر، عثمان، علی بنے یار سجن، مینوں چن چڑھ گئے۔ وت لڑھدے دین نوں کربل وچ دتے سیداں بن، مینوں چن چڑھ گئے۔ سائیں، تہاڈیاں محبتاں، اک ہدیہ شہدائے کربلا، اسیران کربلا، اسیران شام، اسیران بغداد۔ محبت والے لوگو، کہ بغداد دے قیدی تے شام دے قیدی مینوں ہاشمی امدن یاد اے۔ بغداد دے قیدی تے شام دے قیدی مینوں ہاشمی امدن یاد اے۔ بن ترٹدے بھجدے رہ ویندن اتوں اکھیاں دے دریا دے۔ وت کئیں زندان اچ قیدیاں دی لکھی 14 سال میعاد اے۔ ہتھ کڑیاں پٹیاں کے پٹیاں جداں پٹیاں ہی مرن توں بعد۔ ہتھ کڑیاں پٹیاں کے پٹیاں جداں پٹیاں ہی مرن توں بعد اے۔ اک اس ضمن دے وچ کہ عجز جانے، نیاز جانے، ہاشمی دل دا راز جانے، شمر گلے تے چلا توں خنجر، حسین جانے، نماز جانے۔ جدوں نیڑے آ کے شمر رک گیا تے آپ فرمایا، رک کیوں گیا ہے؟ ہن تاں میرا غازی وی ٹر گیا ہے، میرا عون تے محمد وی ٹر گئے ہن، میرے اکبر تے اصغر وی ٹر گئے ہن، میرے ہور جیہے مہمان وی ٹر گئے ہن، توں کیوں رک گیا ہے؟ آہدا، تسی نماز پڑھ رہے ہو۔ آپ فرمایا، توں نماز نوں جاندا ہوویں ہا تاں نمازی قیدی کریں ہا، نمازی قتل کریں ہا؟ اے عجز جانے، نیاز جانے، ہاشمی دل دا راز جانے، شمر گلے تے چلا توں خنجر، حسین جانے، نماز جانے۔ اللہ تبارک و تعالیٰ تہانوں سانوں ساریاں نوں نماز پڑھن دی توفیق عطا فرماوے۔ سائیں، میں چند اشعار ہور سماعت فرماؤ۔ بلا تمہید کہ کتنے دکھ اسمان توں لہندن، کتنے ڈکھ اسمان توں لہندن، کتنے سوکڑے بھوئیں تے رہندن۔ کتنے ڈکھ اسمان توں لہندن، کتنے سوکڑے بھوئیں تے رہندن۔ میرے نیڑے آ نہیں سکدے، میرا کجھ ونجا نہیں سکدے۔ میرے کاݨ دعاواں آلے، بکاں دے بک نال آ ویندن، اگوں چٹے وال آ ویندن۔ تے تاں لفظاں نال بڑے قدردان لوگ ہو کہ کتنے ڈکھ اسمان توں لہندن، کتنے سوکڑے بھوئیں تے رہندن۔ میرے نیڑے آ نہیں سکدے، میرا کجھ ونجا نہیں سکدے۔ میرے کاݨ دعاواں لے کے بکاں دے بک نال آ ویندن، اگوں چٹے وال آ ویندن۔ کہ ہاشمی میری جنت دھرتی، جنت وچ گھگھوٹی میری، جنت دے وچ ددھ دیاں نہراں، جنت دی میں بولی بولاں، جنت دی میں بولی بولاں۔ مینوں تریہہ تے بھکھ نہیں لگدی، دھپ وی مینوں دھپ نہیں لگدی۔ میری چھاں تاں میری ماں اے، ایہہ کائی چھاں اے؟ میری چھاں تاں میری ماں اے، ایہہ کائی چھاں اے؟ سائیں، میں اتھے آیا ہاں باہر تے میرے اک دوست ہن سجاد، انہاں نے نال والے نوں آکھیا جی دو تن فرمائشاں ہن، ایہہ تسی لکھو تے انہاں نوں یاد دیوایا ہے۔ بہرحال مینوں اوہ تہاڈیاں فرمائشاں یاد ہن، میں بس انہاں دی فرمائش پوری کرساں۔ بڑی پرانی فرمائش ہے اور تہاڈیاں محبتاں ہن، سارے رنگ چلدے ہن، مشاعرہ دا کوئی اک مضمون نہیں ہوندا۔ کہ ایہہ پرسوں دی گل ہے۔ ایہہ پرسوں دی گل ہے۔ اسے ٹاہلی تلے مینوں لدھے چھلے، میں بدھے چا پلے۔ ایہہ پہلی واری میں اتھے باغاں والے سکول دے وچ ایہہ نظم پڑھی۔ اک دوست بڑے ذوق والے ہن، ساڈے نال بڑی محبتاں والے لوگ ہوندے نیں جیہڑے گلاں کردے نیں۔ اوہ آہدے نیں جی، ایہدا ناں کی، ایہہ کی شے ہے؟ میں ہس پیا جی، میں کہ تسی ایہدے بارے کی آہدے ہو؟ آکھے اسی تے ایہہ جاننے آں بھئی پچھوں 75 ٹریکٹر ہووے تے اوہدے پچھوں کین ہووے تے اوہدے نال انہاں نوں کٹھیاں کیتا ونجے۔ میں کہ یار، میری ذوق نوں سلام ہے۔ بہرحال، ایہہ نظم ہے اور ایہدی بحر میں اس انداز وچ رکھی ہے کہ جیہڑی، جس بحر دے وچ پہلے کسے نظم نہیں لکھی۔ لیکن اس دا مقصد تسی ویکھسو کہ پرسوں دی گل ہے، اسے ٹاہلی تلے مینوں لدھے چھلے، میں بدھے چا پلے تے دے کے چا گھلے تے کائی ہاشمی اتوں ولدی نہ آئی۔ کائی ہاشمی اتوں ولدی نہ آئی۔ میں نیندر پیاری تے بھوئیں تے کھلاری تے کر کے تیاری، ہجر چھال ماری، سنے فوج بھاری، میرے نال آ کے تے گھتی اس لڑائی۔ رولا گھتیندیاں، مریندیاں، کٹیندیاں، پھدیندیاں، نپیندیاں، ولیندیاں، جھلیندیاں تے مسے میں ہنجوں دے موتی سنبھالے۔ سجن دی نشانی میں چا لئی پرانی، طبیعت نمانی تے اکھیں چوں پانی، ایہہ مکدی کہانی۔ مسے میں اکھیں دے ڈیوے سنبھالے، مسے میں ہنجوں دے موتی سنبھالے۔ پھر کی ہویا؟ ڈیہاں اک انہاں دا، سنیہڑا دکھاں دا، اٹھیندا تے باہندا، میں ڈھاندا تے پھاندا، ڈولاندا شولاندا، بڑا اوکھا ہو کے گیوم اس دے گھر تائیں۔ ایہہ چرکا جیہا بندہ گھلیا سو، میں بیمار ہاں، خیر ہووے۔ جدوں اتھے گیا تے پھر کی ہویا؟ میرا دل